الحمد لله، الحمد لله وحده وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، من لا نبي بعده ولا نبوة بعده ولا رسول بعده ولا رسالة بعده ولا معصوم بعده ولا عصمة بعده ولا إمام بعده ولا إمامة بعده ولا قائد بعده ولا قيادة بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود پاک جی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اج چنے نی 18 تاریخ ہے، جمادی الثانی نی یا جمادی الاخریٰ، اور 22 جمادی الثانی، ثانیہ، حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نا یوم وفات ہے۔ اج بھی اور انشاءاللہ آئندہ جمعے بھی حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ہوئی نا تھوڑا جیہا تذکرہ کرساں انشاءاللہ۔ انبیاء توں بعد خوش نصیب ترین انسان ہن جنہاں نا ذکر بھی ثواب ہے۔ ہاں جی، اللہ تعالیٰ حضور صلی اللہ علیہ وسلم نے اس امت وچ ایہہ جیہے لوگ پیدا کیتے ہن جنہاں نا نام بھی گھنو تاں تساں اتنیاں ہی نیکیاں ملسن جتنے انہاں نے ناں نے حروف ہن۔ ہاں جی۔ انہاں نی عزت اور عظمت اللہ تعالیٰ اتنی ودھائی ہوئی کہ انہاں نا تذکرہ باعث ثواب ہے۔ ہاں جی۔ امام ابو حنیفہ رحمہ اللہ نے اک جملہ فرمایا نے، أحب الصالحين ولست منهم لعل الله يرزقني صلاحا۔ میں نیک ہواں نہیں، بطور عاجزی اور تواضع فرمانے پین کہ میں کوئی ایڈا نیک صالح نیک کوئی نہ، لیکن ماں نیکاں نال محبت ہے، اور محبت اسی واسطے کہ شاید انہاں نی محبت نی برکت نال اللہ ماں بھی نیک چا بنائے۔ ہاں جی۔ أحب الصالحين ولست منهم، نیکاں نال ماں محبت ہے، میں آپ نیک کوئی نہ۔ تے ایہہ محبت میں اس توں رکھی وے کہ شاید نیکاں نے لڑ لگ کے خدا ماں بھی نیک چا بنائے۔ ہاں جی، ہاں، ایہہ حضرات صحابہ کرام ہون، اہل بیت عظام ہون، اس امت نے اولیاء کرام ہون، انہاں نال محبت اور انہاں نال تعلق اور انہاں نال اٹھنا بہنا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين۔ ایمان آلیو، اللہ توں ڈرنے رہو تے اٹھک بیٹھک اپنی میں نیک بندیاں نال رکھو۔ اتقوا الله وكونوا مع الصادقين۔ سچیاں نال اپنی دوستی، سچیاں نال اپنا اٹھن بہون اور سچیاں نال اپنی یاری رکھو۔ تے انہاں نال اٹھسو بہسو تے میرا ڈر بھی ٹھیک ٹکر آسی، تقویٰ بھی ٹکر آسی، میرا تعلق بھی ٹکر آسی، تے میں تساں توں راضی بھی ٹکر آساں۔ تے جیہڑے وے سچیاں نال رہو تاں خدا راضی تھینا، تے جیہڑا سچیاں نا امام ہے۔ ہاں جی۔ كونوا مع الصادقين، سچیاں نال ہو۔ تے جیہڑا سچا نا بھی سچا، ہاں جی، جساں بارگاہ نبوت وچوں سچا ہونے نا خطاب ملا۔ ہاں جی۔ انہاں ابو قحافہ ناں نہیں رکھیا صدیق، تے نہ حضرت ابو بکر نی اماں جی ناں رکھیا صدیق، ایہہ سائیاں آپ رکھیا۔ تے خالی انہاں نہیں رکھیا، زمین آلیاں الگ رکھیا، آسمان آلیاں الگ رکھیا ہوا۔ ہاں، جبریل آئے، انہاں آکھیا، یا رسول اللہ، تسی اساں صدیق آکھنے ہو، آسمان آلے اساں عتیق آکھنے۔ عتیق نا معنی جیہڑا دوزخ توں بری، اگ توں بری، اللہ نی پکڑ توں بری۔ جیہڑا دوزخ توں بچا دتا گیا، اوہ عتیق ہے۔ جبریل آکھنے، یا رسول اللہ، ستاں آسماناں تے ابو بکر آ فرشتے عتیق آکھنے۔ ہاں، تسی اساں صدیق آکھنے۔ ہاں، زمین آلیاں نی نگاہ وچ صدیق ہے، آسمان آلیاں نی نگاہاں وچ عتیق ہے۔ سبحان۔ سبحان، سبحان۔ حضور صلی اللہ علیہ وسلم نے اک صحابی حضرت ابو محجن ثقفی رضی اللہ تعالیٰ عنہ، بارگاہ نبوت وچ وی بڑا احترام ہے۔ ہاں، تے کیوں نہ ہووے؟ حضرت علی فرمانے، جیہڑے ویلے کافراں نے حملیاں توں بچاونے والا کوئی وی کوئی نہیں، اور جیہڑے ویلے کافراں نا منہ بند کرنے والا کوئی وی کوئی نہیں، میں تے نکل جائے ہوں، تے جیہڑے کلمہ پڑھ کے بعد وچ آئے ہن، اوہ بعد وچ پہنچے ہن۔ اگر کافراں توں ہر وقت حضور کہیں بچایا تو اوہ ابو بکر ہی ہے۔ سبحان اللہ۔ کیونکہ ایمان ہی انہاں آندا ہوا جی۔ ایمان یا حضرت خدیجہ آندا پہلے، یا حضرت علی آندا، اور تریے حضرت ابو بکر صدیق ہن۔ حضرت علی 8 توں 10 سال نی عمر نے بچے ہن، اور حضرت خدیجہ عورت ہن۔ پڑے وچ جیہڑا نبی نال کھڑا، اوہ تے ایہی ہے۔ ہاں، اس وقت، جس وقت کوئی مننے والا نہیں تے کوئی نبوت تسلیم کرنے والا نہیں، ہر پلے وٹے ہن، دشمن ہن، مخالفت ہے، اس مخالفت اور اس سخت ترین ماحول وچ اگر حضور صلی اللہ علیہ وسلم نال پورے قد نال کوئی کھڑوتا تو اوہ ابو بکر ہے۔ اس وقت ہور ہے ہی کوئی نہیں۔ جتنے آئے اوہ بعد وچ آئے نا، کوئی ابو بکر نی دعوت تے آیا، کوئی حضور نی دعوت تے آیا، اور وت اوہ کیا آکھنے، میں تو اکیلا ہی چلا تھا جانب منزل۔ ہاں، وت کوئی سنگی ملنے گئے تے قافلے بننے گئے۔ اک آیا، وت دوآ، وت تریا، وت چوتھا۔ لیکن جیہڑے ویلے کوئی آیا تو اوہ ہی تاں آکھ سکنا، میں توں پہلے نو ہے، میں توں پہلے 10 ہے۔ حضرت عمر کلمہ پڑھیا تو انہاں توں پہلے 39 ہے، 40 نمبر حضرت عمر نا۔ تے باقی آونے والے ایہہ آکھ سکنے، میں توں پہلے 10 ہے، میں توں پہلے 20 ہے، میں توں پہلے 50 ہے۔ اس روئے زمین تے ہک ہی ہووے جیہڑا آکھ سکنا، میں توں پہلے کوئی وی نہیں۔ ہاں جی، میں ہی سب توں پہلے آیا۔ ہاں۔ اور حضور صلی اللہ علیہ وسلم نال اس ویلے میں ہتھ نپیا جیہڑے ویلے کہیں وی نہیں نپیا۔ نہ کوئی چاچا، نہ ماما، نہ کوئی بنو ہاشم وچوں، نہ کوئی بنو عبد مناف وچوں۔ ہاں جی، گھرے نے ان دو ترے آدمی، حضرت زید، حضرت علی، حضرت خدیجۃ الکبریٰ، رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین۔ اللہ انہاں وی اپنی شان دے مطابق بدلے دتے ہن، پر جیہڑا پورا جنا ہے تے پورا قد کاٹھ والا ہے اور جس دی مکے وچ کوئی عزت احترام ہے، اوہ تو ابو بکر ہی ہے۔ ہاں۔ اس توں بعد حضور صلی اللہ علیہ وسلم ابو بکر نی قدر نہ کرن تاں کیہدی قدر کرن؟ ہاں۔ جس پیغمبر بلال نی قدر کیتی، صہیب رومی نی قدر کیتی، مصعب ابن عمیر نی قدر کیتی، ان اولین سابقین الاولین جیہڑے ہن، جنہاں شروع تے حضور نال وفا کیتی، اللہ تعالیٰ نے نبی انہاں نے منزلتاں، قدر، مرتبے اور انہاں نے شاناں کتنی واری اپنی نبوت والی زبان چوں بیان کیتیاں ہن، اسی توں کہ انہاں نا مرتبہ سنجنے، ان لوک ہن جنہاں ابتدا وچ میرے نال کھڑے ہوئے ہن، تے انہاں ابتدا والیاں وچوں وی جیہڑا ابتدا والا ہے، تے جیہڑا ساریاں توں پہلے ہے، تے پہلے وی اوہ، ہائے ہائے ہائے، سبحان اللہ آکھو نا ذرا۔ ٹھڈ وی آوے ذرا، لیکن ذکر جس نال نا، اوہ ذکر بڑا گرم ہے۔ ہاں، ٹھڈ ضرور ہے، لیکن ذکر کہنا۔ اس امت نا پہلا نہیں، میں اگے وی سا کدائیں دس رہیا، 1.25 لکھ نبیاں نیاں امتاں چوں پہلا۔ ایہہ کہیں ویلے وی دماغ وچ نہیں رکھنا کہ ابو بکر اس امت نا پہلا بندہ۔ کہیں تکلیف تھی نہیں تاں ہزار واری تھیوے، لیکن سارے 1.25 لکھ نبیاں نیاں امتاں وچوں کہیں نبی اتنا وزن نہیں جتنا ابو بکر نا۔ قیامت ہے دیہاڑے جیکوں نبیاں توں سب توں اگے امام الانبیاء ون، امتیاں وچوں وی سب توں اگے ابو بکر ہے۔ کہیں نے لیٹنے نکلنے تاں نکلنے رہون، کہیں تکلیف ہونی تاں ہونی رہوے۔ ابو بکر جیہڑا درجہ پاونا ہے، اس پا گھدا۔ ہاں جی، جس منصب تے اس بہونا ہے، اس آ خدا بہوا دتا۔ کہیں چنگا لگنا پیا تاں وی، کہیں ماڑا لگنا پیا تاں وی۔ جنہاں ماڑا لگنا، ہن ونجن دوزخ وچ، جنہاں چنگا لگنا، ہن قیامت ہے دیہاڑے وی انشاءاللہ ابو بکر نے نال۔ ایہہ انجے نہیں، ایہہ میرے رب نی تقسیم ہے۔ میرے رب انہاں لوگاں ایہہ مقام اور ایہہ مرتبہ ایہہ اللہ دتا۔ اور انجے تے نہیں اللہ دینے۔ سائیاں قربانیاں دتیاں نیں۔ حضور صلی اللہ علیہ وسلم، کہیں صحابی نی گل ہو گئی نا حضرت ابوبکر نال تھوڑی بہت، کوئی ہووے نا سنگی ساتھی ہکی جائی جتھے رہنے، اتھے اونچ نیچ وی ہووے نی۔ اس اونچ نیچ چ صحابی کوئی گل کر دتی ابوبکر، تو حضور صلی اللہ علیہ وسلم ہک گل فرمائی، فرمایا، بھائی، اس نا خیال رکھنا میری وجہ توں۔ ہلا ترکتم صاحبی، میرا ساتھی سمجھ کے وی اساں نہ بخش سکنے؟ جے خبردار جے کوئی اس طرح گل کرے، میرا ساتھی۔ صاحبی، اس توں قرآن وچ، اک ہور گل سنو تے ایمان تازہ کرو۔ علماء لکھیا، 1.25 لکھ صحابہ وچوں کہیں نی صحابیت نا انکار کرو نا کہ عثمان صحابی نہیں، عمر صحابی نہیں، علی صحابی نہیں، طلحہ صحابی نہیں، معاویہ صحابی نہیں، کہیں صحابی نا ناں گھن کے تسی آکھو کہ میں اساں صحابی نہ منینا، تے تسی بہوں ہوسو تے فاسق ہو ویسو، فاجر ہو ویسو، کبیرہ گناہ نا ارتکاب کریسو۔ لیکن اگر کوئی لعنت نہ بھرے ہوئے ای آکھے کہ میں ابوبکر صحابی نہ منینا، تو علماء لکھ رہے ہیں وہ اسلام چوں فارغ ہے، کافر ہو گیا۔ اس واسطے کہ صاحب ہونا ابوبکر نا قرآن توں ثابت۔ اذ یقول لصاحبہ، کہیں نا صحابی ہونا قرآن توں ثابت نہیں، ابوبکر نا حضور نا صحابی ہونا قرآن توں ثابت۔ اس توں جیہڑا ابوبکر نا انکار کرے، وہ قرآن نا انکار۔ کوئی نکی جہی گل تاں نہیں نا جی۔ ایہہ بلا وڈی پگ اے سائیاں نے سرے تے جی، قیامت تک اس نا کوئی پیچ کھلے نہ رہوے۔ ان مکنی کوئی نہیں جی، لہنی کی کونی۔ اللہ عزت ہی اتنی دتی ہوئی کہ اساں عزت کوئی گھٹا نہیں سکنا۔ اس توں شہید کربلا حضرت امام حسین نے فرزند ارجمند حضرت امام زین العابدین رحمۃ اللہ تعالیٰ علیہ، علی جنہاں نا نام ہے اور زین العابدین لقب ہے، حضرت علی المرتضیٰ شیر خدا نے پوترے نیں۔ انہاں کوں کہیں پچھیا، حضرت، تساں نیاں نگاہواں وچ یا اللہ نی نگاہ وچ اور تساں نے نزدیک ابوبکر تے عمر نا مرتبہ کے وے؟ تو انہاں نے جواب سنے۔ انہاں آکھیا، ودھ سوال کر کے آکھیا ای، جیہڑے ابوبکر تے عمر نا اللہ نے ہاں تے رسول نے ہاں کے مقام ہے؟ تے جواب سنے، انہاں آکھیا، انہاں نا اوہی مقام ہے اس ویلے وی جیہڑا انہاں ہن مقام حاصل۔ نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی؟ ہدو والا نہیں آئی۔ انہاں اوہا مقام حاصل ہے جیہڑا ہن حاصل ہے، کیونکہ 1.25 لکھ صحابہ وچوں حضور نے پہلو وچ تاں دفن ہونے نی فضیلت کہیں حاصل نہیں ہوئی، جتنا انہاں نا مرتبہ ہے، انہاں ہی اتھے جگہ ملی۔ انہاں نا اتھے سمنا ہی دلیل ہے کہ اللہ بھی انہاں توں راضی تے رسول بھی راضی۔ اگر اللہ تے رسول راضی نہ ہوون نا، اتنی پاک جائی تے سوینے؟ سبحان اللہ۔ ساڈا تے، میں اپنے عقیدے دی گل نہ پیا کرنا، ساڈا عقیدہ تے پکا ٹھکا تے ساڈا تے ایمان ہے، کوئی صحابی اگر مشرق توں مغرب وچ ونج دفن ہویا، تاں وی او حضور نا صحابی قیامت دے دیہاڑے سردار بن کے اٹھسی۔ اور جس علاقے وچ بھی دفن ہویا، حضور خود فرمایا، میرے صحابہ روئے زمین تے جتھے بھی دفن ہوسن، قیامت دے دیہاڑے اس پورے علاقے نے سردار بن کے اٹھسن۔ ما من احد من اصحابی یموت بارض الا بعث قائدا ونورا لہم یوم القیامۃ۔ میرا کوئی صحابی بھی کدائیں بھی دفن ہو گیا جس زمین وچ بھی، الا بعث قائدا، او اٹھسی تے قائد بن کے اٹھسی، لیڈر بن کے اٹھسی۔ ونورا لہم یوم القیامۃ، اور اتھوں سارے لوگاں واسطے روشنی نا ذریعہ۔ لوگ اس صحابی نے پچھے ٹر کے خدا نی جنت تک پہنچ سکدے۔ اتنا نور تے روشنی ای تاں انہاں حاصل ہے جیہڑے زمین نے جس خطے وچ دفن ہن، انہاں نے نصیب اور مقدر نی کیا بات ہے، جیہڑے حضور نے روضے ستے پئے۔ سبحان۔ انہاں آکھیا، انہاں ایہہ مرتبہ، انہاں جیہڑا ہن مرتبہ حاصل ہے، اوہی مرتبہ انہاں حضور نی زندگی چ بھی حاصل ہے۔ ان جی کن حضور نا بانھے، انی حضور نا ستے پئے۔ ایہدے حدیث سنے، صحابہ فرمانے، کہیں نی جگہ حضور نی مجلس وچ متعین نہیں آئی۔ اگر حضرت عباس بھی آ گئے نا تو ان کھڑے ہو گئے، انہاں تکی جتھے جا لبھی اتھے بیٹھے۔ حضرت علی آ گئے، جتھے جگہ ملی اتھے بیٹھے۔ عمر، عثمان آ گئے، جتھے جگہ ملی اتھے بیٹھے۔ ابوبکر نبی ہوون نا تاں مجلس نبوت وچ ابوبکر نی جا خالی پئی رہنی۔ کہ جیہڑے وی آسی ایتھے باہسی اوہی۔ ہاں، سبحان اللہ۔ ہاں، باغ وچ ہزاراں وتنے پرندے وی اور پھل سنگھنے نے شوقین، خدا دی مخلوق وتنی، پر بلبل آن کے پھلے تے باہنی، اوہ ٹاہنیاں تے کدی نہیں بیٹھی۔ اس توں ابوبکر واسطے پھلے والی جا خالی پئی۔ اور اگلی گل وی سنو، اب جا خالی پئی ہونی، ابوبکر آون تاں اپنی جگہ تے باہنے۔ اور اس توں پہلے جس طرح وی گفتگو ہونی پئی ہووے، ہونی پئی رہوے، لیکن ابوبکر نے آونے توں بعد حضور نی تمام گفتگو نا رخ ابوبکر دے مڑ وے۔ وت حضور تکینے وی ایدے، مخاطب وی ابوبکر بنینے، متوجہ وی ایدے ہونے۔ وت جتنی دیر گفتگو ہونی رہوے، صرف ابوبکر نال گفتگو ہونی، باقیاں نا حکم ہے کہ تسی چپ کر کے سنو۔ ایہہ عزت اللہ ابوبکر دتی، ایہہ مقام اللہ تعالیٰ ابوبکر دتا۔ تو آپ فرمایا، میرے ساتھیاں میری وجہ توں چھوڑنا۔ اس دے نہیں تکنا کہ ابوبکر انج کیتا، ابوبکر انج کیتا۔ ابوبکر نیاں نیکیاں تکنیاں کہ ابوبکر میرا ہتھ کیہڑے ویلے نپیا۔ اور اوہ صحابیاں حضور صلی اللہ علیہ وسلم ایہہ گل فرمائی، فرمایا میں جساں وی سدیا نا، تے جساں وی میں اپنی نبوت نی کوئی گل کیتی، اور میں اساں آکھیا کلمہ پڑھ گئے، ماں من گئے، میں اللہ نا نبی ہاں، میں رسول ہاں، جس نال وی میری گفتگو ہوئی، اس آکھیا کوئی دلیل تے دیو، کوئی نشانی تے تکاؤ، کوئی معجزہ تے تکاؤ، میں اپنے پیو دادے نا دین کی کن چھوڑ دیواں؟ میں اس کوئی نہ کوئی دلیل منگی، کوئی نہ کوئی شے منگی۔ ایہہ تے میری پوری جماعت وچ ہک اللہ ایجھا شیر نا پتر ہے، جس خالی میں منہ تک کے آکھ دتا کہ جو اس چوں نکلنا پیا ای سچ ہی سچ۔ میں نہ پچھنا کہ یا رسول اللہ دلیل کے وے تے معجزہ کے وے، اور تساں کو نبوت نی نشانی کے وے، توں آپ ہی توں اپنی نبوت نی نشانی۔ آکھنا کور پیا، بس ای نکلنا کہنے منہ چوں پیا، حضور نے منہ چوں، آمنا وصدقنا۔ یا رسول اللہ، جیہڑے ویلے تساں آکھ دتا تاں تسی نبی ہو، تساں آکھ دتا تسی رسول ہو، تساں آکھ دتا میں تے قرآن اترنا پیا، کوئی منے یا نہ منے، میں منی بیٹھا۔ اسی تو جیہڑے حضور معراج تے گئے تاں وینے آپ صلی اللہ علیہ وسلم، حضرت جبریل آکھیا کہ جبریل، گھدی تے وینا، تے مڑ کے جیہڑے ویلے میں ونج کے لوگاں دسیساں، بھئی اج راتی میں معراج تے گیا ہاں، تے اج راتی میں آسماناں تے گیا، تے ست آسمان میں کراس کیتے، میری اس اوپری گلاں منیسی کون؟ سبحان اللہ، سبحان۔ ان ہونا تک، اجے تک ای نہیں منینے پئے کہ توں آسماناں توں میڑے دے آنا۔ تہاڈا آونا اجے تک مکے والے منینے نہیں پئے کہ میں انہاں روز آکھنا کہ جبریل میڑے کو آنا، وحی میڑے کو آنی، قرآن میڑے کو آنا۔ انہاں اجے تک ای گل ہضم نہیں ہونی پئی۔ فرشتے تاں اتوں تھلے آ سکنے تے تھلوں اتے ونج سکنے، تہاڈا تھلے لہونا اجے تک نہیں منینے پئے۔ تے ہن ماں وی گھدی وینا، تے میں مڑ کے آکھاں کہ میں آپ گیا، تے اساں کیا مننا؟ میں منبر تے بیٹھا اور اپنی پوری ذمہ داری نال گل پیا کرینا۔ حضرت جبریل فرمایا، میرے محبوب، پریشان نہ تھی۔ جے ساڈا لہونا منیا، او تساں نا ونجنا وی منیسی، تے کوئی منے یا نہ منے، ابوبکر تاں وے مننے والا۔ سارے ہک ہی پلے کھڑو رہون کہ اسی نہ منینے۔ تے ہک جیہڑا تصدیق کرنے والا رب تساں دتا وا، اس اکلے نی تصدیق انہاں ساریاں تے بھاری۔ جبریل ایک گل وی سمجھا دتی نا، وت میں گل آکھ ونجاں، اگلی گل آپ سمجھ ونجے۔ جبریل آکھ چھوڑا، قیامت تک ابو جہل نی پارٹی جیہڑی گل کرینی رہوے، انہاں نا وزن نہیں، وزن اسی نا جیہڑا ابوبکر کرے۔ صدیق نا وزن ہے، اسی گلاں نا وزن ہے، اسی عزت نا وزن ہے۔ قیامت تک کوئی ہور بکنا رہوے تو اس نے بھونکنے نی کوئی قیمت اور کوئی وقعت نہیں۔ اس واسطے کہ انہاں نی غلطی کرنا در حقیقت ایک اللہ نے ولی، اللہ اکبر۔ میں چونکہ صوفیاء تے بزرگاں وی پڑھنا رہنا نا، خالی قرآن حدیث نہیں، قرآن حدیث نہیں، انہاں جیہڑی تعبیر اور تشریح بیان کیتی، جیہڑا الہام اللہ انہاں تے کرینے اپنے ولیاں تے، ای گل وت کتاباں لکھی وی کونی نہ ہونی، ای انہاں نے سینے نیاں گلاں ہون۔ حضرت برکت اللہ برکاتی، اللہ کمی بیشی معاف فرمائے، انہاں نے ملفوظات وچ، کدائیں انہاں نے اس واقعے میں کتاب وچ پڑھیا، تے انہاں کو وی کہیں سوال کیتا کہ ابوبکر اور عمر اور عثمان اور علی، انہاں نے متعلق کے عقیدہ رکھنا چاہینا اور انہاں نی کے شان ہے اور کے فضیلت ہے۔ تو انہاں آکھیا، بھائی، لمے چوڑے مسئلے تے ونج کے علماء کول پچھ، میں تاں ہک گل جاننا کہ صداقت محمد، حضور صلی اللہ علیہ وسلم نی سچائی اور صفت صدق جیہڑی اللہ حضور عطا کیتی، صفت صداقت جس وقت مجسم بن کے باہر آئی تو اوہ صفت صداقت محمد ابوبکر صدیق نے روپ دھار گھدا۔ سبحان اللہ، سبحان۔ اور عدل محمدی اور عدالت نبوی جس وقت کہیں انسانی شکل وچ آئی تو اوہ عدالت محمدی فاروق اعظم نی شکل بن گئی۔ تے حیائے محمدی صلی اللہ علیہ وسلم، حضور وچ جتنا شرم اور حیا ہے، اس شرم و حیا نا اگر کوئی پیکر اللہ تعالیٰ الگ بنایا تو اس پیکر وچ عثمان ڈھل کے امت نے سامنے آ گئے۔ اور علم نبوت، جیہڑا علم اللہ تعالیٰ حضور دتا ہے، اس علم اگر اللہ تعالیٰ کہیں انسان نی شکل وچ بنایا تو اوہ علی بن کے سامنے آ گئے۔ توجہ کرے، گل پوری نہیں ہوئی، بڑی عجیب گل آکھی نے۔ انہاں آکھیا، اتنی گل سمجھ گیا؟ جنے اتنی سمجھ گیا۔ سکے ان چار الگ نہیں۔ ہک حضور نی صداقت ہے، ہک حضور نی عدالت ہے، ہک حضور نا حیا ہے، ہک حضور نا علم ہے۔ ان چار مجموعے انہاں حضور چوں باہر کڈھ کے تے ہکیاں ابوبکر بنا دتا گیا، ہکیاں عمر بنا دتا گیا، ہکیاں عثمان بنا دتا گیا اور ہکیاں علی بنا دتا گیا۔ تے پنجواں حضور مرکز ہن، ہن اتھے ہی بیٹھے ہوئے ہن۔ ہن حضور بیٹھے ہون، ان چارے سامنے بیٹھے ہون، تے ان چارے بھی در حقیقت انی ہون جیہڑے ہدے بیٹھے۔ پتہ نہیں میں سمجھا سکیا یا نہیں۔ سکیا ان چار بھی اسی وچوں، انہاں وچوں ہی نکلے ہوئے ہن۔ لہذا ان چار وکھرے بیٹھے ہون تے او بھی محمد عربی نی تصویر ہے۔ تے انہاں چواں تکو تمی حضور نظر آسن۔ تے ادھے تکو پنجویں ذات آ، جیہڑے اپنی جگہ تے مسند آرا ہن۔ تے ای حضور صلی اللہ علیہ وسلم وچ اللہ ساریاں خوبیاں اکٹھیاں کر دتیاں ہن۔ ان حضور نیاں خوبیاں اللہ انہاں وچ بکھیر دتیاں۔ تے جیہڑا انہاں چواں چوں کئیاں برا آکھے، تے در حقیقت حضور ہی برا آکھنا۔ جیہڑے ان اسی نا حصہ ہن، اسی وجود نا، تے اسی وجود نے حصے چوں جیہڑے ویلے گل کریسو، تے گویا کہ تسی آپ صلی اللہ علیہ وسلم تے اعتراض کرینے پئے ہو۔ تے اللہ نے ولی کروڑاں روپیاں نی گل کیتی کہ نہیں کیتی؟ کہ ان چار کوئی الگ چیزاں نہیں، ان حضور ہی نی صفات نی شکل مجسم ہن، جیہڑے اللہ باہر وکھرے بنا کے امت پیش کر دتے۔ ایہہ بھی میرے نبی نا کمال ہے۔ ہاں، اج جیہڑے، ہک میری گل سنے، اسی جیہڑے صدیق نی تعریف کرینے پئے آں، فاروق نی تعریف کرینے آں، حضرت عثمان نی کرینے آں، شیر خدا نی کرینے آں، رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، تے انہاں نیاں تعریفاں کیوں کرینے آں؟ حضور نی وجہ توں کرینے آں۔ اگر ان حضور نہ نہ بوانا، آپ تے ایمان نہ آننا نا، آپ نے ساتھی نہ بننا، تے انہاں چواں کوئی جاننا ہے؟ تے انہاں نی تعریف در حقیقت حضور ہی نی تعریف۔ اور جیہڑا انہاں چوں کئیاں برا آکھے، تے او برا بھی تے حضور نی وجہ توں آکھنا پیا نا۔ اگر ان حضور نے ساتھی نہ بننا، تے او تے جاننا ہی کون ہے۔ اساں شاید تکلیف ہی آ کہ ان حضور نی صحبت وچ آ گئے اور اس انہاں نیاں غلطیاں کڈھ کے انہاں گالیاں کڈھنیاں شروع کر دتیاں، تے انہاں گالیاں کڈھنے والا در حقیقت امام الانبیاء برا پیا، انہاں برا نہیں پیا۔ اس توں صحابہ کرام نی غلطی کڈھنی، ایہہ کوئی نکی جئی اور معمولی گل نہیں۔ اساں اسی اپنا مشغلہ بنا کے نا اور تاریخ نیاں دو کتاباں پڑھ کے تے اسی صحابہ تولن لگ پواں، کروڑاں تاریخاں قربان ہن ابوبکر نی جتی نال لگی ہوئی مٹی تے۔ انہاں نی کیا حقیقت ہے؟ جس وقت قرآن آکھنا پیا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں راضی ہاں۔ عبداللہ ابن عمر کئی آکھیا نا، احد نے میدان چوں فلانا صحابی نس گیا جی۔ انہاں آکھیا، تہاں تکلیف ہونی پئی نس گیا؟ جنے جی میدان جنگ چوں نسنا جرم نہیں؟ انہاں آکھیا، جرم ہے، پر جرم تہاڈا یا تہاڈے پیو نا تاں نہیں نا، ایہہ جرم اس خدا نا، تے خدا نا اسی رکوع وچ پیا آکھنا کہ میں وت وی تساں معاف کر دتا۔ تے جس دا جرم ہے اس معاف کر دتا، توں کدوں معاف کریسیں؟ تہاڈی طبیعت نہیں پئی کرنی انہاں معاف کرنے۔ تاں ابو بکر حضور صلی اللہ علیہ وسلم نے دوستاں وچوں، کلمہ پڑھنے آلیاں چوں، ایمان آننے آلیاں چوں سب توں پہلے۔ اور ایہہ پہلا اتنا وڈا اعزاز ہے کہ قیامت تک جتنے بھی آسن، ان سارے ابو بکر نے کھاتے چ۔ اور ایہہ میں نہ پیا آہنا، حضور صلی اللہ علیہ وسلم نے آپ اک بڑا عجیب ارشاد ہے۔ میں اگر تساں گل سنائی نا کہ مجلس جگہ خالی پئی رہنی ہے کہ ایتھے ابو بکر ہی باہونا۔ اور اک دن مجلس نہیں، حضور صلی اللہ علیہ وسلم مجلس وچ موجود ہن، صحابہ موجود ہن، ابو بکر نی جا خالی پئی وئی۔ آپ حضرت ابو بکر نی آمد توں پہلے فرمایا، تھوڑی دیر توں بعد اوہ آنا پیا۔ توجہ کرے ذرا، میں اگے شاید تساں ایہہ حدیث نہیں سنائی۔ اور فرمایا، تھوڑی دیر توں بعد اوہ آنا پیا، مینڈے توں بعد جس جیہا اللہ کوئی بندہ بنایا ہی نہیں۔ مینڈے توں بعد جس جیسا کوئی انسان اللہ تعالیٰ بنایا ہی نہیں، روئے زمین تے کوئی ایسا آدمی کوئی نہیں۔ اوہ آدمی آنا پیا اک، اور دوآ، قیامت دیہاڑے جتنی سفارش میں کریساں، اتنا ہی سفارش نا حق اللہ اساں بھی دیسی۔ آپ ہور حدیثاں بھی فرمایا کہ قیامت دیہاڑے میری امت وچ بھی ایجھے لوگ ہوسن جیہڑے ہزاراں نی سفارش کریسن۔ فرمایا، اوہ آنا پیا جس دی سفارش میری سفارش نی طرح ہوسی۔ صحابہ تکن لگ پئے، پتہ نہیں کون آنا پیا۔ تھوڑی دیر توں بعد ابو بکر آئے۔ حضور اپنی جگہ توں اٹھے اور اٹھ کے ابو بکر نی پیشانی تے بوسہ دتا اور بوسہ دے کے اپنی مسند، اس اپنی جگہ تے جیہڑی ابو بکر نی جگہ ہی، اس جگہ تے حضور بٹھایا اور امت دسیا کہ ابو بکر نا ایہہ مقام ہے اور ایہہ اس نا درجہ، جیہڑا درجہ اللہ تعالیٰ اساں عطا کیتا۔ حضور نا وفا کرنے نی وجہ توں۔ حضرت ابو درداء بہت بڑے صحابی ہیں، بہت فقیر صحابی، زاہد صحابی اور بے شمار حدیثاں نے راوی صحابی۔ مدینے وینے پئے اپنی گلی چ، اگے ہن وینے پئے، انہاں توں پچھے حضرت ابو بکر وینے پئے۔ حضور صلی اللہ علیہ وسلم ادھروں آ گئے، آپ تکیا، آپ حضرت ابو درداء ڈانٹیا۔ توجہ کرے، حضرت ابو درداء حضور ڈانٹیا، فرمایا، ابو بکر، ابو درداء، توں کہنے توں اگے ٹرنا پیا؟ حضور صحابہ نی تربیت بھی کیتی، کوئی نک وڈ بھی سکھایا، کوئی ادب بھی سکھایا، لوگاں نال اٹھن بہون بھی سکھایا۔ ایہہ نہیں کہ بس جو کچھ مرضی کرینے رہون، نہیں، پوری نگرانی رکھی، تربیت کیتی، اندروں دھوتے دھا کے تیار کر کے اللہ دتے کہ اللہ ہن تک ٹھیک ہے۔ اللہ آکھے، علم ما فی قلوبہم، میرے محبوب، میں انہاں اندروں تک گھدا، جتنا تو دھوتا ہے اتنا کوئی نہیں دھو سکدا۔ انزل السکینۃ علیہم، اللہ نیاں رحمت انہاں نے دلاں تے پئیاں نازل ہونیاں، اس توں زیادہ کوئی پاک نہیں ہو سکنا جتنا تو دے نال پاک کر دتا۔ فرمایا، ابو درداء، کہنے توں اگے پیا ٹرنا؟ اگلے جملے سنے، اس توں اگے پیا ٹرنا جس نوں افضل تے اج تک سورج طلوع نہیں ہویا۔ ایہہ زمین تے جتنے لوگ ٹرنے پئے نبیاں توں بعد، اس زمین تے سب توں افضل ابو بکر ہے۔ تے اتنی فضیلت والا بندہ پچھے ٹرنا پیا ہووے اور توں اگے ٹرنا پیا ہووے، ابو درداء، ابو بکر دے کنڈ نہیں کرنی۔ علماء لکھنے کہ قرآن تاں نبی واسطے آکھیا کہ نبی توں اگے نہ ٹرو، نبی نی آواز توں اپنی آواز اگے نہ کرو، پیغمبر ابھرائے تاں تاخیر نہ کرو، لیکن ایہہ آیت پیغمبر واسطے، اور پیغمبر اپنی اس آیت وچ امت بھی شامل کر کے پیا آکھنا کہ میرے واسطے جیہڑا حکم ہے، ابو بکر واسطے بھی اوہی حکم۔ لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ سختی نال منع کر کے فرمایا، بھائی پچھے ٹر۔ حضرت عمر جیسے بندے بھی آپ فرمایا، عمر، ابو بکر نال گل کرن لگے ذرا خیال کرنا۔ تساں سارے دلیلاں منگیاں، ایہہ بغیر دلیلاں توں آیا۔ ہاں جی۔ ایسے بھی نہیں آکھیا کہ یا رسول اللہ دلیل کے وے، نہ اس نے تے نہ اس نے۔ او معراج والے سفر۔ ہاں۔ مڑ کے حضور آن کے تاں مکے چ اعلان کیتا نا کہ میں راتی معراج تے گیا، تاں مکے والا تاں اوہی کرنا اے جیہڑا آپ ڈر رہے آں کہ جبریل اساں کور منیسی میری معراج اے۔ تاں ابو جہل بھجنا گیا، اس آکھیا جیہڑا ہر گل نی تصدیق کرے نا، اج اگر پھسائیاں تاں پھس سکنا۔ اے ابو بکر، جیہڑا ہر موقع تے تصدیق کرے نا، اج اگر اساں ڈکا لواں تے ڈکا لگنا۔ ونج کے حضور توں پہلے ونج کے ابو بکر نے بوہا کھڑکایا۔ ابو بکر باہر آئے، اس آکھیا، ابو بکر، اک گل پچھن آیا۔ فرمایا، کے گل اے؟ اس آکھیا، اگر کوئی بندہ آکھے کہ میں راتی بیت المقدس وچ گیا، بیت المقدس سارے مکے والیاں تکے ہوئے آ، اور بارہا انہاں اپنے تجارت واسطے اور اپنے کماں واسطے بیت المقدس وینے، تو اس نی دوری نا سارا اندازہ اے کہ اتنا دور اے کہ کوئی بندہ آکھے میں بیت المقدس گیا تے میں بیت المقدس چوں راتوں رات مڑ آیا۔ تے ول نال ای وی آکھے کہ بیت المقدس توں میں آسماناں تے گیا تے میں راتوں رات مڑ آیا۔ ابو بکر، ایہہ گل وی مننے والی؟ ابو بکر تاں سمجھ گئے بھئی کوئی شاید راتی واقعہ پیش آ گیا، کوئی گل ہو گئی، کوئی مسئلہ ہو گیا۔ حضرت ابو بکر آکھیا، آکھیا کیویں؟ ایہہ کور اتنی وڈی گل کور پیا کرے نا؟ تاں ابو جہل پیا آہنا، ایہہ وڈی گل اوہی پیا کرے نا جس تد رسول تے نبی مننا وا۔ ایہہ وی کوئی مننے والی گل اے کہ بندہ راتوں رات اتنا پینڈا کر آیا، سفر کر آیا، آسمان پھر آیا، ست آسمان وی، تے ہور وی بہت ساریاں گلاں پئے دسے نیں، کیا ایہہ وی کوئی تسلیم کرنے نی گل اے؟ تاں فٹ سچائی نی مٹی نے گدھے وے نیں منہ چوں، فٹ ہکا گل نکلی۔ اس آکھیا، ابو جہل، اگر انہاں آکھنے پئے تاں بس سچ۔ سبحان اللہ۔ ہاں۔ کوئی ہور تصدیق کرے یا نہ کرے، جبریل پئے آہنے، یا رسول اللہ، ہک تاں آوے نا جیہڑا تصدیق کریسی، تے جیہڑے ویلے اوہ کر دیسی تاں وت کہیں نی مہراں نی لوڑ نہیں۔ وت ہور کوئی تصدیق کرے یا نہ کرے، جس وقت اوہ آکھ دے تے وت اس توں بعد سچائیاں تے تصدیقاں ختم۔ سبحان اللہ، سبحان۔ ابو جہل آکھیا، ابو بکر، کے پیا آکھنا؟ تاں ابو بکر وت اوہ گل کیتی جیہڑی میں اگے تساں نال کر رہیا ساں۔ آکھیا، ابو جہل، تہاڈا دماغ جے خراب اے، تہاڈے دماغ وچ گل نہیں آنی۔ اسی جیہڑے ویلے اس توں وڈی گل منی بیٹھے آں کہ دیہاڑی پنج پنج واری جبریل اتوں تھلے آنا تے تھلوں اتے وینا، تے اگر اوہ آ تے ونج سکنا، تے ایہہ تاں ہزاراں جبریل رل ونجن، اس عظمت تے احترام وچ اس دا مقابلہ کر سکنے ہن؟ جساں میں نبی تے رسول منی بیٹھا، ہک واری اگر ایہہ وی لگے گئے تے ایڈی کیہڑی گل اے؟ اس توں علماء لکھیا کہ اساں آکھنے نیک بختی تے بد بختی۔ ابو جہل ایہہ واقعہ حضور نی زبان چوں براہ راست سنیا تے ایمان نہیں آندا، تے ابو بکر ابو جہل نے منہ چوں سنیا تے ایمان گھن آیا۔ پتہ نہیں سمجھ آئی کہ نہیں آئی۔ ہاں جی، ہک حضور نے منہ چوں سننا پیا تے ایمان نہیں آنے نا، ہک ابو جہل نے منہ چوں سننا پیا، لیکن تعریف چونکہ محمد عربی نی آئی تے ابو بکر آکھیا اساں من گھدی۔ جیہڑے ویلے ساڈے پیغمبر نی گل اے، تاں اسی جیہڑے ویلے اس توں وڈیاں منی بیٹھے آں، تے ایہہ تاں گل ای کوئی نہیں۔ ایہہ اتے وینا تے اتوں آونا، ایہہ کیہڑا وڈا کمال اے؟ جس واسطے نبیاں نی امامت، بادشاہت، رسالت اور قرآن اور وحی اور جنت اور دنیا اور آخرت دیاں سرداریاں اور انا سید الاولین والآخرین نے جساں تاج پوا دتے گئے اور جساں قیامت دے دیہاڑے اپنے عرش نے سجی سائیڈ تے جس دیاں کرسیاں لا دتیاں گئیاں اور جساں حوض کوثر دا مالک بنا دتا گیا اور جس تے قرآن نے 30 سپارے اتار دتے گئے، اگر ہک واری اوہ وی آسماناں تے لگا ونجے تے ایہہ کیہڑی گل؟ اسی منی بیٹھے۔ اس تے آئے نا ابو بکر، ہن حضور کول آنے پئے نیں۔ اس توں پہلے کوئی صدیق شدیق کوئی نہیں۔ اجے تک صدیق نا لقب کوئی نہیں، اور نہ اج تک کہیں صدیق آکھیا۔ حضور نی خدمت وچ آئے، جبریل پہلے حضور دس گئے کہ آ رہے نیں، ابو جہل اوتھے پہنچ گئے نیں، تے جیہڑی گل تساں میں دسی اے کہ اوہ تصدیق کریسی، اس تساں نی تصدیق کر چھوڑی۔ ابو بکر وڑے حضور نی بارگاہ وچ، آپ فرمایا صدیق آ گئے نیں، تصدیقاں کرنے والا آ گئے نیں۔ ایہہ سب توں پہلا ناں لفظ صدیق حضور نے منہ چوں۔ سبحان اللہ، سبحان۔ ہاں۔ سبحان۔ اور میں گل یاد آ گئی، اور ایہہ وی اج نی اس نشست وچ تحفہ گھن کے ونجو۔ جتنے بھی صحابہ ہن، جتنے بھی صحابہ کرام ہن، انہاں اگر حضور انہاں ابھراون تاں تمی نائیں توں ابھرین۔ صحابہ ہک دونی نی گل کرن تاں نائیں توں کرین۔ انہاں نی کوئی روایت اور گل آوے تاں اس ناں گھن کے اساں بیان کرین۔ اگر عمر آئن تاں ایہہ آکھسن کہ حضرت عمر آئن، عمر انج گل آکھی، حضرت عمر انج آکھیا، حضور صلی اللہ علیہ وسلم پچھیا عمر کتھے ہن؟ حضور پچھیا عثمان کتھے ہن؟ حضور پچھیا علی کتھے ہن؟ آپ صلی اللہ علیہ وسلم، صحابہ ہک دونی ابھراونے واسطے انج ہی آکھسن کہ عمر، عثمان، علی، طلحہ، زبیر، جس صحابی نا کہیں ناں گھننا۔ ہک ابو بکر صدیق ہے، جس نا ساری زندگی نہ کہیں صحابی اور نہ حضور صلی اللہ علیہ وسلم جس وقت بھی ابھرایا تاں ایہہ ابو بکر کنیت ہے۔ حضور حضرت ابو بکر اور صحابہ بھی کنیت نال ابھرایا، کہیں نا ناں گھن کے سارا ابھرین۔ ابو بکر نا ناں گھن کے کہیں بھی ابو بکر زندگی بھر نہیں ابھاریا۔ ایسا ہے ابو محجن ثقفی، میں اگے گل شاید شروع کیتی ہے، انہاں نا ناں اور بھل گیا کہ ابو محجن ثقفی صحابی ہن اور شاعر ہن بہت بڑے، اور بڑے جنگجو اور بہادر ہن اور بڑے جنگ کرنے والے صحابی ہن۔ ابو محجن ثقفی نا ہک شعر ہے، اوہ شعر وچ انہاں ایہہ گل فرمائی حضرت ابو بکر نی تعریف وچ کہ اے صدیق، تہاڈا نام بھی صدیق، لقب تہاڈا صدیق ہے، کنیت ابو بکر ہے، اور دنیا تے جتنے بھی لوگ ہن، انہاں لوگ کنیت نال بھی ابھرین، انہاں نا ناں گھن کے بھی ابھرین۔ حضرت عمر نی کنیت ابو حفص ہے، تے کدائیں ابو حفص بھی آ گیا، کدائیں عمر بھی آ گیا۔ کدائیں حضرت علی نی کنیت ابو الحسن ہے، تے کدائیں انہاں ابو الحسن آکھ دتا گیا، کدائیں علی آکھ دتا گیا۔ ابو محجن ثقفی فرمانین، میں تہاڈی عظمت توں قربان ونجاں کہ پیغمبر بھی ناں گھنا تاں کنیت نال ناں گھنا۔ ناں گھن کے ابو بکر نا، حضرت ابو بکر نا ناں عبداللہ، کدی عبداللہ نہ تساں سنیا ہوسی، حالانکہ اچھا نام ہے، پاک نام ہے، لیکن نہ کدی روایت عبداللہ توں آئی، نہ کدی کہیں آکھیا حضرت عبداللہ انج فرمایا، نہ کدی آکھیا جی عبداللہ بن ابو قحافہ انج پئے آکھنے۔ جاں بھی گل آئی یا صدیق آیا یا ابو بکر آیا۔ ہاں جی، ایہہ عزت اور ایہہ شرف بھی بارگاہ نبوت وچوں صرف ابو بکر صدیق حاصل۔ ہاں جی، کہ ہمیشہ کنیت نال یا صدیق آکھ کے لقب نال ناں پکاریا گیا، اور صدیق آکھنا بھی ایہہ اتنا بڑا جملہ کہ سبحان اللہ۔ ہاں جی، تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم بھی کنیت نال ناں گھدا یا لقب نال ناں گھدا، اور صحابہ کرام بھی انجے گھدا، اور 14 صدیاں گزر گئیاں۔ اج بھی حضرت صدیق اکبر آ، کوئی صدیق اکبر آکھسی، کوئی ابو بکر صدیق آکھسی۔ ایہہ ادب اور احترام اس امت وچ اللہ حضرت صدیق اکبر عطا فرمایا۔ انہاں نا دن ہے 22 جمادی الثانی۔ اور حضرات صحابہ کرام نال محبت ایہہ ایمان نا جز ہے۔ اور میں اگے بڑی وڈی گل تساں اللہ نے ولی نی سنا دتی کہ اگر انہاں چوں حضرات آ کوئی برا بھلا آکھنا تاں در حقیقت اوہ حضور آ برا آکھنا۔ اور حضور آ برا آکھنے والا، اوہ نہ اس نا کوئی دنیا تے ٹھکانہ اور نہ آخرت تے۔ اس توں صحابہ نی محبت در حقیقت حضور ہی نی محبت ہے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق واسطے تاں ناں گھن کے فرمایا کہ اس نال جیہڑے تعلقات رکھنے میری وجہ توں رکھنے، اس نال جیہڑا خیال رکھنا میری وجہ توں خیال رکھنا۔ ایہہ نہیں کہ کوئی، کئی جملے بھی نہ آکھن دینے۔ حضرت ابو بکر صدیق، ہک صحابی ہیں، ٹائم پورا ہو گیا، ہک صحابی ہیں کوئی گل آکھی، سخت گل آکھی، اور وت اساں معذرت کیتی، بھئی یار میں لفظ میرے منہ چوں سخت نکل گیا، لیکن میں تو چھڑیساں نہیں اس وقت تک جاں تک ایہہ لفظ توں ماں نہ آکھیں۔ اس آکھیا میری جرأت ہے، تساں آکھ دتا بس ختم، میں ایہہ لفظ اپنے منہ چوں تساں کی کون آکھاں؟ اگوں اساں پئے آہنے ماں آکھ، نہیں تاں میں حضور دسیساں۔ اس آکھیا عجیب گل ہے، جیہڑے میں، توں ماں آکھ۔ انہاں آکھیا حضرت میں ایہہ لفظ منہ چوں کڈھ ہی نہ سکنا، میں اتنے بڑے آدمی واسطے ایہہ لفظ کی کون آکھاں؟ تساں ماں آکھ دتا، بس میں معاف کیتا۔ ٹر پئے۔ انہاں نے بندے آئے قوم نے، انہاں آکھیا عجیب گل ہے جی، لفظ بھی آپ آکھے نے تے اگوں پئے آہنے میں حضور بھی دسیساں، ایہہ کے گل؟ اس آکھیا چپ کرو۔ ایہہ صحابی اپنے خاندان نے چپ کرایا۔ انہاں آکھیا پتہ بھی ہم نے آوے کور، خبردار جے ابو بکر نے متعلق گل کرے۔ اگلے اتنی گل بھی نہیں کرن دینے۔ تے اج ایڈیاں ایڈیاں جیبھاں کتے جیڈیاں کڈھ کے غلطیاں پئے کڈھینے، انہاں اپنی آخرت نا انجام سوچن۔ اگلے اتنی گل وی نہیں کرن دتی کہ ای کہنے متعلق، تہاں پتہ وی ہے کون ہے؟ انہاں آکھیا ابوبکر۔ اس آکھیا ابوبکر نہیں، ایہہ خالی ابوبکر نہ نیں۔ اگلی گل سنے، ای صحابی نی گل ہے۔ پہلے ای ابوبکر ہے، ای ناراض ہو ونجے تاں ان وی ناراض ہو وینے۔ ای اگر ناراض ہو گیا نا تاں حضور ناراض ہو ویسن، اور حضور ناراض ہوون تاں او ناراض ہو ویسن۔ تے اس توں جیہڑے میں لفظ مڑ مڑ کے اساں پیا آکھنا نا، میں نہ آکھنا، میں اسی توں پیا آکھنا کہ اگر ان ناراض ہو ونجن تاں حضور ناراض ہونے، حضور ناراض ہوون تاں خدا ناراض ہونے۔ تاں معلوم ہویا ابوبکر جس توں راضی، اس توں رسول وی راضی تے خدا وی راضی، اور جس توں ابوبکر ناراض ہے، اس توں نہ رسول راضی تے نہ خدا راضی۔ وت حضور کول گئے۔ بس ایہہ گل سنو، بس سنتاں پڑھو، باقی گلاں اگلے جمعے۔ وت ابوبکر حضور کول گئے، پچھوں او صحابی وی پہنچ گئے، حضرت غالباً ربیعہ اسلمی۔ انہاں وی، حضرت ابوبکر وی حضور دسیا، انہاں وی حضور دسیا۔ تاں ہن آپ اس صحابی آئیں نہیں آکھیا کہ ابوبکر آکھنا جے پیا تاں توں ایسا او لفظ آکھ چا۔ آپ فرمایا، تو ٹھیک کیتا۔ تد ابوبکر او لفظ نہیں ابھریا، تد ٹھیک کیتا۔ ہاں، تو آکھنا چاہیے نا، اللہ ابوبکر معاف کرے۔ تو ای آکھ دے، لیکن تو اپنی جائی تے بالکل ٹھیک ہے کہ او لفظ ابوبکر واسطے تد نہیں کڈھیا، ای ٹھیک کیتا ہے۔ اس توں میرے دوستو، نکا جیہا لفظ وی کڈھنے نی اجازت نہیں۔ اس واسطے اجازت نہیں، جے سائیاں اج وی نال لٹایا ہویا تے قیامت دیہاڑے وی پیارے میں حوض کوثر تے اٹھساں، آساں، تے اس وقت وی میرے حوض کوثر تے ابوبکر تے عمر میرے نال ہوسن۔ اللہ اساں انہاں نی محبت اور عقیدت نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔ سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔